میرے امام نے گھوڑے دیاں لتاں بال وکھیا ہے او چھوٹی جی سکینہ نے گھوڑے دیاں لتاں نو جو پایا ہے رو رو کے کہندی ہے گھوڑے میرے بابا نو نہ لے کے جائی گھوڑے میں کنوں بابا بابا یا کھانگی گھوڑے میرے بیر گئے واپس نہیں آئے میرے اونا محمد گئے واپس نہیں آئے چاچا یا پاس گئے واپس نہیں آئے جے میرے بابا ٹور گئے بابا نے بھی واپس نہیں آنا گھوڑے میرے بابا نو نہ لے کے جائی میرے امام نے فرمایا سکینہ پیچھے ہو جاؤ میرے امام نے فرمایا دیئے انج نہیں کریدہ سکینہ نے ہاتھ بند گرد کی دی بابا جے انج نہیں کریدہ پردیس دے اندر لے آکے تیاں نال بھی انج نہیں خریدہ بابا چھڑ کے نہ جایا جے میرے امام نے فرمایا سکینہ پچھے ہو جا میں نو جا لین دے سیدہ سکینہ نے عرض کی دی بابا آخری ایک سوال دا جواب دے آجے میرے امام نے فرمایا پوچھو سکینہ کی پوچھنا آئی عرض کی دی بابا دسو یتیم کنو کہندے میرے امام بول کے آخر نے دیئے انج دیاں گلاں کیوں پئی کرنی دیئے یتیم انو کہندے نہیں جدا باپ ٹر جاندہ ہے دیئے یتیم انو کہندے نہیں جنہ دے باپ جدائیاں پاکے ٹر جاندے نہیں او بچے دیوارہ نہ لگے لگے رندے نہیں میرے حسین نے فرمایا سکینہ تو انج دیاں گلاں کیوں پئی کرنی ہے عرض کی دی بابائی میں اندر خیمے دے اندر سائیں پپو اممہ بول کے کہندیانے آج سکینہ نے یتیم ہو جانا ہے اب سب دے سامنے جڑی قرآن پاک دی آیات مبارکہ پڑھم دے شرف حاصل کیتا اللہ نے فرمایا کہ اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا پنجابی دا سادہ جا ترجمہ کرا تو اللہ نے فرمایا کہ اساں اپنی امانت دا بوجھ اٹھاون واسطے آسمان زمین اور جبال پہاڑا نو آکھیا وَأَشْفَقْنَ مِنْهَا وَإِدُ تو ڈر گئے انہو کانا ظلوماً جہولا انسان نے عرض کی تھی یا اللہ تیری امانت بوجھ نہیں اٹھا دے میں اٹھا لینا جدو اللہ نے باب آدم علیہ السلام نو بنایا تے باب آدم دے بنا کے اللہ نے اپنی امانت دیتی پہاڑا نو زمین نو آسمان نو کہ میری امانت اٹھاؤ آسمان زمین تے پہاڑا ان تینہ نے عرض کی تھی یا اللہ جی تیری امانت اٹھا لئیے امانت اندر کی تے خیانت نہ ہوئے تے سانو کی ملے گا اللہ نے فرمایا کہ اے آسمان تے زمین تے پہاڑ اگر تسی میری امانت تے خیانت نہیں کرو گے کتے کمی پیشے نہیں ہو گے تو جنت دے اندر میں تانو داخل فرما دے ماں انہاں نے عرض کی تھی یا اللہ اگر کتے کوئی کمی پیشی ہوگی تو پھر کی کرے گا تو اللہ نے فرمایا کہ پھر دوزخ دے انگارے تو اڈے بھاس دے جدو انہاں دوزخ دا نا سنیا تے آسمان تے زمین تے پہاڑ وَأَشْفَقْنَ مِنْهَا ادھے تو ڈر گئے عرض کی تھی یا اللہ اسی تیری امانت دا بوجھ نہیں اٹھا سکتے تے بابا آدم پہ یا ویخ دائے تے ویخ عرض کی تھی یا اللہ اے نہیں اٹھان دے میں نو اجازت دے میں چک لینا یا اللہ میں نو اجازت دے میں پہاڑ دا وزن چک لینا اللہ نے فرمایا انہو کانا ظلوماً جہولا انسان بڑا ہی جلد باز ہے اے بڑا ہی جلد باز ہے کوئی بھی کام کرنا ہوئے اللہ نے فرمایا انسان بڑی جلدی کر دیندہ ہے اے بڑا جلد باز ہے اللہ نے قرآن دے اندر انہوں پیار دی جڑک مار کے آکھی ظلم کر لے آئی تو بڑا ظالم ہے اپنی جان تے خود ظلم کر لے آئی اچھا ہون او امانت ہے کی میں تھوڑا جنہ سمجھا دے میں پھر تقریر کا آغاز کر رہا ہوں پہلے مفسرین نے تفسیر کر دیا اس آیت لکھیا کہ اس امانت مراد اے بے کہ اللہ دا ذکر ہے اللہ دے ذکر دی امانت دا بوجھ اٹھانا ہے لیکن مفتی
مفتی علامہ ثناء اللہ پانی پتی تفسیر مظہری دے اندر فرماندے نے نا او جڑا اللہ دا ذکر ہے اللہ دا ذکر دی امانت دی بوجھ نہیں اگر اللہ دا ذکر دی امانت دی بوجھ ہوندی تے اللہ نے باب آدم دے بنن تو پہلا فرشتیاں دے نال ایک مشورہ کیتا کہ دسو میں زمین تے ایک نائب بنا لگا تے تسی کی کہندے ہو انہوں نے عرض کی تھی یا اللہ اے فساد کرے گا خون ریزی کرے گا جی اپنے ذکر واسطے بنانا ہی تبارنا نحنو نسبح بحمدک و نقدس لک جی اپنے ذکر واسطے بنانے تیرا ذکر تے اسی بھی کرنے ہیں پتہ چلے آپ کہ باب آدم دے بنن تو پہلے ہی اللہ دا ذکر جاری ہے باب آدم دے بنن تو بعد ذکر نہیں جاری ہویا ذکر تے پہلے جاری ہے تو امانت ہے کی علامہ ثناء اللہ پانی پتی تفسیر مظہری دے اندر لکھ دینے او اللہ دے ذکر دی امانت دا بوجھ نہیں بلکہ عشق الہی دا بوجھ اللہ دے عشق دا بوجھ تے اللہ دے عشق دا بوجھ چکنے تے بڑا پارا بوجھ انسان نے عرض کی تھی یا اللہ میں چک لے وانگا اللہ نے فرمایا پھر بڑیاں قربانیاں دینیاں پہن گیا برداشت کر لویں گا انہیں عرض کی تھی یا اللہ میں کر لوں گا اللہ نے یہی گل قرآن دے اندر بیان کی تھی ہن پڑھا قرآن یا سبحان اللہ فرماؤ تے بھئی تسی میرے سارے اپنے بیٹھے ہو میرا اپنا پنڈ ہے ماشاءاللہ تسی میں نو جان دیو تو میں تو انو جاننا ماں گلے بے کہ روزانہ محفلہ پڑھ پڑھ کے گلہ بھی بڑا ڈسٹرب ہے تو نیند بھی نہیں پوری تو تسا میرا احساس کرنا ہے تو میں تو اڈا کرنا ہے تو میں جلدی انشاءاللہ سور والے پنڈ چاہ گیا ہوں تو تسی بھی سبحان اللہ بولو تسی بھی عشق مصطفیٰ دی مسجد اندر آ جاؤ تو میں بھی جلدی تو انو مدینہ طیبہ دی وادیوں تو لے کے کربلا دے میدان تے لے کے جانا ہے تو انج کرو نا ٹائم نہ ویسٹ کریے جلدی تسی سبحان اللہ بولو تو میں قرآن پڑھو بھائی جیڑا بالکل تندرست بالکل فریش بیٹھا ہے او قرآن واسے ہاتھ چوکے بولے سبحان اللہ میں دعا کرنا یا اللہ جیڑا دو میں ہاتھ چوکے اچھی آواز نہ سبحان اللہ بولے انج دا سبب لگا مدینہ طیبہ چلا جاوے تے یا اللہ جیڑا ہور اس کو اچھی آواز نہ بولے کلہ نہ جاوے پوری فیملی دنال عمرہ کر کے آوے تے یا اللہ تیرا جاندہ کچھ نہیں جیڑا ہور اس کو اچھی آواز نہ بولے اج رات نو اکھ لگے مدینے والے آقا دی زیارت نصیب ہو جاوے ہن مہربانی ایویں ذکر رکھو تے سنو قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا انا عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال فابین ان وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا فرمایا میری امانت دا بوجھ چک لویں گا انسان نے عرض کی تھی یا اللہ میں چک لواں گا اللہ نے فرمایا میرے عشق دے بدلے جنت چھڑنی پوے گی عرض کی تھی یا اللہ چھڑ دیواں گا اللہ نے فرمایا میرے عشق دے وچ 350 سال سجدے وچ رونا پوے گا عرض کی تھی یا اللہ رو لواں گا اللہ نے فرمایا قوم چھڑنی پوے گی عرض کی تھی یا اللہ چھڑ دیواں گا اللہ فرمایا اگ وچ چھال مارنی پوے گی عرض کی تھی یا اللہ مار دیواں گا اللہ نے فرمایا پتر دے حلق تے چھری پھیرنی پوے گی عرض کی تھی یا اللہ پھیر دیواں گا اللہ فرمایا اپنی جان دی قربانی دین واسطے حلق تے چھری پھروانی پوے گی عرض کی تھی یا اللہ پھیر لواں گے اللہ نے فرمایا 40 سال پتر دی جدائی وچ رونا پوے گا عرض کی تھی یا اللہ رو لواں گئی اللہ نے فرمایا خوہ وچ چھال مارنی پوے گی عرض کی تھی یا اللہ مار لواں گے اللہ فرمایا یوسف بن کے مصر دے بازاراں وچ بکنا پوے گا عرض کی تھی یا اللہ بک جاواں گے اللہ فرمایا آرے ہٹھایا نہ پوے گا عرض کی تھی یا اللہ یا جاواں گے اللہ فرمایا طیف وچ پتھر کھانے پین گے
گئے عرض کی تھی یا اللہ کھا لواں گے اللہ فرمایا سجدے وچ اوجڑیاں گروانیاں پہن گیاں عرض کی تھی یا اللہ گروان لواں گے اللہ فرمایا مدینہ چھڑنا پوے گا عرض کی تھی یا اللہ چھڑنے وانگے اللہ نے فرمایا چھوٹی جی سکینہ رندی بیخنی پوے گی عرض کی تھی یا اللہ بیخ لوانگے فرمایا 6 ماہ دا علی اصغر قربان کرنا پوے گا عرض کی تھی یا اللہ کر لوانگے فرمایا 18 سال دا جوان پتر قربان کرنا پوے گا عرض کی تھی یا اللہ کر لوانگے فرمایا عباس بادو کٹھے کرنے پہن گے عرض کی تھی یا اللہ کر لوانگے اللہ فرمایا ندے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کی تھی یا اللہ پڑھ لوانگے قدرتی آواز یہی یہ تو سارا کچھ میرے عشق بدلے پیا کرنا ہے پھر تینوں میں فرشتیاں کو سجدے نہ کراواں تے مینوں رب کون آکھے گا اللہ فرمایا بندیاں میرے عشق دے بچ ساری قربانیاں دینیاں پہن گی انسان نے عرض کی تھی یا اللہ میں سارا کچھ کر لواں گا ہن عشق جو کیتا ہے ہن عشق کیتا ہے جڈی مرضی مصیبت آ جائے اللہ فرمایا تو سارا کچھ میرے عشق بدلے پیا کرنا ہے پھر تینوں ہن میں مسجد ملائکہ نہ بناواں تے مینوں رب کون آکھے گا مینوں رب کون آکھے گا تسی سبحان اللہ بولو میں ترجمہ پیر باہو دے کولوں کروا کے دیواں اجے بٹیلی سبحان اللہ اچھا بولو سبحان اللہ میں جنہ پہلے آکھے میں تھکیا گلا اچھا بولیا جو تسی ماشاءاللہ انہی ڈنڈی پہ مار دیا موسم ٹھنڈا ہو گیا ہے تے اے بھی نہیں کہ گرمی بڑی ہے بندہ سبحان اللہ کہنے جو گا نہیں تو وہ سارا بندہ شکر ادا کریے تنال ذکر مصطفیٰ سنیں گے تو سبحان اللہ کہیے تو ساڑھا بیڑا پار ہو جاوے گا جیڑا ہاتھ چک سکتا اچھا بولے سبحان اللہ میں حجے شروع ہویا تو سی ہونی ٹلے پہ گئے ہو آتے اچھا بولو سبحان اللہ عارفان دے سلطان حضرت سخی سلطان بہو رحمت اللہ علیہ قلم اٹھائی تے آپ فرماتے نے عاشق ہو میں تے عشق کماوے دل رکھی وانگ پہاڑا ودیاں تے ہزار یلاوے کر جانی وانگ بہارا منصور جے چک سولی دیتے تے واقف کل اسرارا سر سجدیاں نہ چکیے باہو پامے کافر کین ہزارہ عاشق ہوں میں تو عشق کما میں دل رکھے وانگ پہاڑا جدو عشق کیتا ہی نا پھر دل پہاڑ جڑا ہونا چاہیے دل پہاڑ جڑا ہونا چاہیے پیر باہو مقدی گل فرمائی سر سجدے ہوں چکی ہے باہو پامے کافر کہنا ہدارا پھر کافر جو مردی کھبے دشمن جو مردی کھبے سر سجدے ہوں نہیں چکی دا سر سجدے ہوں نہیں چکی دا میرے حسین نے پھر دسیا اور تلواران دے سائے تھلے اور تیر بجے دے بچ میرے حسین نے سجدہ کر کے دسیا کافر جو مردی کبے حسین سجدہ کر کے بخائے گا حسین سجدہ کر کے بخائے گا او حسین انہوں کنہ کو لذت ہے کنہ سکون آیا ہوئے گا رب دے عشق دے اندر قربان ہو کے رب دے عشق دے اندر قربان ہو کے گرامی قدر حضرات توجہ رکھے آجے اللہ نے جدو شہید جنتی سارے عبادات کرنے والے نو قیامت والدے نے کہنے نا جاؤ جنت انہا سارے کا جنت اچھے جانا ہے
اللہ کلے کلے نو پوچھے گا جنت او بے اللہ نے فرمایا قرآن اے دا جید دل دے اندر خیال آئے گا نا جو چیز سوچے گا اسے بلے سامنے آ جائے گی اچھا منگنی ہو رہے تا سوچنی ہو رہے اللہ فرمایا منگے گا نہیں دل دے اندر سوچے گا چیز سامنے آ جائے گی بولو سبحان اللہ منگے گا نہیں سوچے گا تو چیز سامنے آ جائے گی نمازی آئے گا اللہ فرمائے گا نمازی جنت چلا جائے نمازی جنت چلا جائے گا اللہ فرمائے گا تو نمازہ پڑھیاں سارا کچھ کیتا دس میری جنت کنج دی ہے تو نمازی بولو کیا کہا یا اللہ جنہ سجدے کیتے نا ایڈی سونی جنت ہے سجدے کرن دا مولا پا دیتا ہے سجدے کرن دا مولا پا دیتا ہے حاجی آئے گا اللہ فرمائے گا حاجی جنت چلا جائے حاجی جنت جائے گا اللہ فرمائے گا ویخ میری جنت حاجی جنت ویکھے گا اللہ فرمائے گا کینجی دی جنت ہے عرض کرے گا یا اللہ او کعبے دے طواف او میدان عرفات او ساری جڑیاں پیاں کٹیاں نا او حج کرن دا مول پا دیتا ہے جنت بڑی سونی صدقات دین والے سارے عبادت کرنے والے آنگے اینڈ تے شہید دی باری آئے گی لو میں نقشہ کھینچنے لگا توجہ میرے بار رکھے آجے اللہ شہید نے پوچھے گا شہید جی اللہ فرمائے گا جنت چتے آگیا دس میری جنت کنج دیئے تینوں جنت کنج دی لگی لو شہید عشق بکھے آجے شہید بکھے آکھے گا یا اللہ خطابت جملہ چا جملہ دین لگا شہید بکھے کہ یا اللہ جنت تے بڑی سونی ہے شک کوئی نہیں لیکن یا اللہ تیری جنت دے اندر او مزہ نہیں اچھا بولو سبحان اللہ یا اللہ تیری جنت دے اندر او مزہ نہیں اللہ فرمائے گا میری جنت کوئی چیز دی کمی نہیں اجے بھی کہنا مزہ نہیں کیڑی چیز دا مزہ نہیں لو بھئی ہن شہید دا عشق دیکھے آ جائے کیونکہ جو شہید بندہ ہوندہ ہے نا تا خون دا قطرہ بعد تھلے ڈگردہ ہے اور گرن تو پہلے او دی جان نکلن تو پہلے شہید نو رب جنت میں چودہ مقام بخا دینا ہے اور جنت چا اپنی منزل اپنا مقام بیخ لیندہ ہے کہ میں ہنے جدو جان نکلنی ہے تو میں آ منزل چا آنا ہے اور شہید ہن کی کہندہ یا اللہ تیری جنت چا او مزہ نہیں اللہ فرمائے گا کہڑا مزہ نہیں اللہ فرمان گا شہید دس میری جنت کنج دی شہید عرض کرے گا یا اللہ تیری جنت بڑی سونی لیکن تیری جنت دے اندر او مزہ نہیں اللہ فرمائے گا کیڑا مزہ نہیں شہید عرض کرے گا یا اللہ میرا دل کردہ ہے ایک باری پھر میں نو زمین دے بیج دے ایک باری پھر میدان کارزار ہوئے دشمن دی تلوار ہوئے گردن تیوار ہوئے تیرا دیدار ہوئے یا اللہ دل کرتا کہ باری پھر میدان ہوئے دشمن دی تلوار ہوئے تا گردن تیوار ہوئے تا سامنے تیرا دیدار ہوئے سامنے تیرا دیدار ہوئے او مر کے بھی نہیں مر دے چلیے ترجمہ کران میاں محمد بخش رحمت اللہ علیہ کو لو اچھا بولو بارش پہ نا تو چیزاں تھلیاں ہو جاندیاں تے بارش پئیے تو اسی بھی ٹلے پہ گئے بدینوں ستے خیرہ ہوں دیاں نے اچھا بولو سبحان اللہ میں اکثر کہنا ہونا ماں کہ تقریر بندے کرواندے نے خطیب خود نہیں کردا میری ایک عادت ہے میرا ایک ذوق ہے میرا ایک انداز ہے میں تو انہوں دوبارہ داز دینا ہو سکتا تو انہوں نام پل گئے ہو تو میں پہلے داز دینا ماں کہ میری عادت ہے میرے کو تقریر تاں ہوں دی ہے جو تُسی سبحان اللہ بار بار کرو دی تو بعد اے بھی نہ بجلی نو لامبا دے دے کر سب کہندہ سان جی ہاتھ کھڑا کرو سبحان اللہ بولو ہاتھ کھڑا کرو بار بار تو رب کعبہ دی قسم ہے تو اسی ہاتھ چوکے سبحان اللہ بولو کو میں انہوں کوئی بہتے پیس نہیں لائے بجاؤنے کو میری بلے بلے نہیں ہو جانی کہ دے اندر تو واٹا ہی پیدا اللہ سورة یاسین دے اندر فرمایا الیوم نختم علی افواہم و تکلمون ایدیہم جدو کل قیامت دن ہوئے گا زبان لگے گا تالا تے ہاتھ پیر وجود بندے دے خلاف گوائیاں دے گا اللہ جدو توڑے میرے ہاتھ میں پوچھے گا کہ دس تیرے نہ لکی کردہ رہا ہاتھ نہ کھیا اللہ بھائی مانیں گا دو نمبریاں نانا ہاتھ کھیا اللہ جو بھی کردہ رہا یہ تو تیرا تے تیرے محبوب دا نام دسی تو اچھا ہو کہ سبحان اللہ بولتا رہا ہے تو اللہ تے اگے رحمان تے رحیم پسند آ جائے نکی جی گل پسند آ جائے تے ہو سکتا آئی بخش دا ذریعہ بن جائے تے اپنی بخش دا ذریعہ بناؤ تے اچھا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی دے آپ فرما دینے عشق نمازاں جنہ پڑھیاں تے او کدے
مردے مردان دے مردان دے درباریوں تے ابے خلدی وے بلدے عشق نمازہ جنہ پڑھیاں او کدے نہیں مردے مردان دے درباروں ہوتے ویکھ لا دیوے بھال دے لو بے جلدی جلدی نہ اپنے موضوع نو سمیٹن والے پاسے ٹوٹا میرے امامی علی مقام مدینہ طیبہ تو چھوڑ کے کربلا دے میدان دا سفر کرنا میں نے 2 عنوان ملنے میں انشاءاللہ ادھے اندر ہی مکس کر دے مانگا گرامی قدر حضرات میرے امامی علی مقام تیاری کی تھی جان دینا سیدہ زینب نے دیکھا کہ میرا بیر پریشان ہے بول کے آخ دیاں بیدہ آج پریشانی دے تاثرات پہ بیخنیاں آج خیر ہے میرے امام علی مقام نے فرمایا زینب بہنا یدید بار بار پیغام بھیج رہا یا حسین میری بیعت کر جے بیعت نہیں کرنی تے میرے نال جنگ کرنو تیار اسی مدینہ ہی چھوڑ کے چلے جانا اسی مدینہ ہی چھوڑ کے چلے جانا میرے امام علی مقام رات دا بیلا آواز دے کے آخر نے علی اکبر پترا عرض کی تجی بابا فرمایا قاسم پترا عرض کی تجی چاچا جان فرمایا پترا جلدی کرو تیاری کرو سامان تیار کرو اونٹ تیار کرو چلیے مدینہ چلے میرے امام علی مقام تیاری کر رہے ہن مدینہ طیبہ چھڑن دا بیلا آگیا میرے امام نے فرمایا پترو تسی تیاری کرو تو میں آخری سلام نانا دے روزے تے کر کے ہوں میرے امام علی مقام چلے سیدہ زینب بھی نال ٹر دی چھوٹی جی میرے امام دی سکینہ بھی نال ٹر دی جا رہی جو نانے دے روزے تے گئے نا تے نانے دے روزے تے جا کے آخری سلام رکھ کیتا تے رو رو کے نانے نال گلاں کیتی میرے امام جدو نانے دے روزے تے سلام کیتا تے واپس آن لگے نا تے میرے امام اپنی بہن نو بولو کہ آخر دن زینب بہنا آسامن جنت البقی اتھے سیدہ فاطمہ تو زارہ ساڑی اممہ جان آرام پنجا کر دیا تے اونا آخری باری ماں دے سلام کر رہی میرے امام علی مقام ہی ہم پر دے جا رہی نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے ہو میرے امام ٹر دے جا رہے سیدہ زینبی نال جا رہیاں دو میں بین دے بائی ٹر دے ماں دی قبر دے آگے ماں دی قبر نو میں کھا میرے امام ماں دی قبر دے رون لگ بینائی رو کے عرض کی تی اماں اج حسین آئی اماں اج حسین مدینہ چھڑ کے چلائے اماں اج آخری باری حسین حسین نال لالب اماں اج او حسین آئی جنہوں لوریاں دیں دے رہے اماں اج او حسین آئی جنہوں کھڑا دیاں کہندے سوائی حسین پتر دے تو علی دائیں نبی ورگا لگنا ہے تیری گفتار بھی نبی ورگی ہے تیری دستار بھی نبی ورگی ہے تیری رفتار بھی نبی ورگی ہے تو سارا منو میرے بابے نبی ورگا لگنا ہے اماں جی آج دیکھو حسین آیا ہے میرے امام نے ماں دی قبر تے آخری سلام کیتا ہے سیدہ زینب نے ماں دی قبر تے لیٹ گیاں نے ماں دی قبر تے لیٹ کے رو کے آخدیاں نے اماں اج ویخ تری تی زینب آئی اماں اج دل کردہ زینب نو پکڑ کے سن نال لالائی اماں ویخ مدینہ چھڑن دا ویلا گئی اج مدینہ اندر سارے رہ سکدے نہیں ایک نہیں رہ سکدے تیرے بچے نہیں رہ سکدے اماں اج مدینہ چھڑن دا ویلا گئی سیدہ زینب رو کے آخدیاں اماں جیتو دیاں ماما دے گھروں میں چیوں دیاں نے ماما بڑا ہی پیار کر دیاں نے ماما دیاں دے نال بڑی محبت کر دیاں نے اماں
جدوں دیاں ماں دے گھر دے وچوں واپس جاندیاں نے جدوں ماں دے گھر وچوں الوداع ہوندیاں نے اماں ماما الوداع کردیاں نے ماما سونے طریقے دے نال رخصت کردیاں نے اج اماں آخری باری الوداع کر دے اماں اج آخری باری دا سانو الوداع کر دے اج بڑے ڈاڈے اوکھے امتحان آ گئے نے اماں دل کردا اج آخری باری او پیار کرے اج مینوں وی الوداع کر دے اماں تیرے تو علاوہ کتھے جانا ہے کنوں جا کے دل دے دکھڑے سنائیے اماں کنوں جا کے دل دا حال سنائیے اماں اج ویکھ تیرے بچے آئے نی اج ویکھ تینوں یاد کر کر روندے نی عارف کھٹی میاں محمد بخش فرماندے نے اے ماما والے اے ماما دیکھ لے اے فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو پر مویاں ماما والے رو رو آپے چپ کر جاندے سیدہ زینب ٹریاں ماں دی قبر آئیاں نہیں بول کے آخر دیاں اماں جدو تیاں ماں دی گھر بچ ماں دے کول آؤندیاں نا تے ماما تیاں نو بڑے سونے طریقے نال وداع کر دیاں اماں اج ویکھ تیری زینب آئی اماں اج دل کردا آخری باری او جویں پیار کر کے مینوں الوداع کر دی رہی ہیں نا اج او پیار دے دے اماں جو پیار نظر نہیں آ رہا تسی تے میں مدینہ طیبہ دے اندر تھوڑا وقت گزار کے آئیے نا تے جدوں مدینہ طیبہ دے اندر وقت گزاریے تے چند دنوں بعد مدینہ چھوڑنا ہوئے تے ساڈے کول مدینہ نہیں چھڈیا جاندا ساڈے دل دی دنیا اجڑ جاندی ہے اکھاں وچ ہنج ہوئے آ جاندے نے اور لوگ چیخاں مار کے روندے نے اس حسین نے کڈے کو مشکل مدینہ چھڈیا ہوئے گا جن نے اپنی اکھاں قرآن نازل ہوندا ویکھیا ہے اس حسین دے کول مدینہ چھڑنا کڈا کوئی اکھا ہوئے گا حضرات گرامی میرے امام گلی مقام ٹر دے آ رہے مدینہ طیبہ چھوڑیا کربلا دے میدان نو آ کے بسایا اختصار دے نال عرض کرنا کربلا دے میدان دے اندر ڈیرے لگائے میرے امام گلی مقام 9 محرم الحرام دی رات تیاری کر رہے ہن پتہ صبح حسین نے ٹر جانا ہے صبح جدو 10 محرم الحرام دا سورہ طلوع ہویا نا تے میرے امام نے دیکھا 71 لاشاں دے ڈیرے پہ ہوئے میرے امام علی مقام آسمانہ والا بیک عرض کی تھی یا اللہ میں 71 دے دیتے نے راضی ہیں یا اللہ میں 71 دے دیتے نے حجے راضی ہیں حسین نے عرض کی تھی یا اللہ جی حجے نہیں راضی دے 10 میں اور دے دینا میں اور دے دینا میرے امام علی مقام نے عرض کی تھی یا اللہ 10 میرے تے راضی ہیں کہ نہیں راضی اللہ نے فرمایا میری رضا میں پوچھنے والے میں تیرے تے راضی حسین نے عرض کی تھی یا اللہ میں اکبر دیکھے بھی راضی میں اصغر دیکھے بھی راضی میں قاسم دیکھے بھی راضی میں عباس دیکھے بھی راضی میں سارے دیکھے راضی یا اللہ تو راضی ہے کہ نہیں راضی اتنا یہ آواز آئی ارجعی ربی کی راضیت مردی آئی اللہ فرمایا حسین میری رضا میں پوچھنے والے آئی میں تیرے تے انجدہ راضی تیرے تے انجدہ راضی تو میرے نام تے مر چلائے قیامت تک کوئی تیرے نام تے مر جائے گا میں اودے یوتے بھی راضی حسین نے عرض کی تھی یا اللہ میں تیرے تے راضی اللہ فرمایا حسین میں تیرے تے بھی راضی اور جو راز جو پڑھ دے جو عشق دیا منزلان حسین منزلہ راز نہیں کھولنا بس قربانیاں دے جا رہے میرا دل کہتا تو سی سبحان اللہ بولو میں ایدہ بھی ترجمہ پیرے باہو دے کلو کروا کے دے اچھا بولو یار سبحان اللہ پیرے باہو نے دا رنگ پیش کی جاتے آپ فرما دے نہیں آپ فرما دے نہیں عشق حقیقی
یہی جانن جنہ کے دل مشوق دے من عشق نہ چھوڑنا تے مکھ نہ موڑنا پانے سے تلوارا کھلے عشق نہ چھوڑنا تے مکھ نہ موڑنا پانے سے تلوارا کھلے جت وال ویکھنا راز مہید اوتے جا سنیوں سے بلنے سچا عشق حسین علی دابا ہو سچا عشق حسین علی دابا ہو سر دیوے راز نہ پلنے سچا عشق حسین علی دا سر دے رات نہ پڑھنے اس حسین نے سر دے دیتا رات نہیں پڑھنے گرامی قدر حضرات توجہ رکھے آج میرے امامی علی مقام کربلا دے میدان دے اندر 71 آشان دے ڈیر میرے امامی علی مقام نے بکھے سارے اپنے غلام پتیجے پانجے سارے ٹر گئے اور ویر بھی ٹر گئے تو پتر بھی ٹر گئے آج کسی دے گھر دے اندر اللہ نہ کرے رات نو ایک لاش ہوئے نا تو گھر والے نہیں سون دے اس حسین دے کی وقت ہوئے گا جیدے سامنے 71 لاشوں دے ڈیر پہ ہوئے اور جیسا پوٹین 18 سال پانی دے کر جوان کیتا ہوئے نا تے 18 سالہ بعد دل نہیں کرتا کہ اس بوٹے نو بڑھ دئیے جیسا حسین نے 18 سال جوان علی اکبر نو پان لیا انہوں قربان کرن لگے حسین دل دے کی بیتے ہوئے اور 6 ماہ دا چھوٹا جنہ علی اصغر اور دے حلق تا تیر لگا میرے حسین نے جدو تیر کھچے نا حلق چو باہر اور 3 منہ والا تیر جدو تیر بار آیا تو چھوٹے جو 6 ماہ دے علی اصغر دیا رگیں بار کھچ کے آگے میرے امام نے خون صاف کیتا سکینہ دا چھوٹا جنہ دوبٹا ہو دے اتے دیتا سکینہ دے اندر جا کے بیکھنا کہ میرا ویر سلطہ ہے تو دوبٹے دی حال دے اندر کدھے چوک کے سجد جان دیا تے کدھے کھپے جان دیا سیدہ زینب بول کے آخریاں نے سکینہ اے ویڈو لے کے کچھ جا رہی سکینہ نے عرض کی تھی پپو اماں میرا ویر پانی پانی کردہ سو گیا ہے تے ان لوریاں دینیاں سے سلانیاں میرا پتر میرا ویر ہن اٹھے نا پانی دی وجہ تو روے نا سیدہ زینب بول کے آخریاں ہم تیرا ویر نے اٹھنا نہیں تے قیامت تک نے رونا کوئی میرے حسین آخری میرے دل کی تک سارے دلاشہ پہنے تو چھوٹے جنہیں علی اصغر دی قبر میں اپنے ہتھانا نہ بنا جاؤں اور چھوٹے جنہیں علی اصغر دی قبر بنائی تو وچ جدو رکھیا نا تو کدے پتر دا چہرہ بیخ دینے تو کدے گھر میں رہتے بیخ دینے کدے پتر دا چہرہ بیخ دینے تو کدے گھر میں رہتے بیخ دینے تو ریت نو بول کے آخ دینے رہتے ہیں کربلا دے میدان اے نہ سمجھی کہ میں بچ علی اصغر رکھ کے چل رہا ہوں اے بیکھی بچ حسین اپنا کلیجہ ہی رکھ کے چل رہا ہوں اپنا کلیجہ ہی رکھ کے چل رہا ہوں میرے امامی علی مقام جدو پتر دا چہرے تے بٹی پان لگے نا اور ریت گرم پان لگے دید نہ کیتا کہ گرم ریت پتر دے چہرے تے پاما تے گولڈیاں دے پار بیکھے نا تے اپنے پتر علی اصغر سے متھے چوم لے آئے میرے امامی علی مقام ایک ایک کر کے ساتھ چل لگے اپنی باری آئی میرے امامی علی مقام ہوں جان لگے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام حسین دی باری آگئی میرے امامی علی مقام اندر خیمے دے اندر ملن واسطے آئے نہیں سیدہ زینب نے وکھیا میرا ویر ٹر چلائے سیدہ زینب رو کے آخدیاں ویر آئی مینو
مینوں چھڑ کے نہ گیا دے او میرا ویر عباس گیا واپس نہیں آیا علی اکبر گیا واپس نہیں آیا علی اصغر گیا واپس نہیں آیا میرے اونا محمد گئے واپس نہیں آئے ویرہ تو بھی نہ جائی میرے حسین کندن بین آئی کاتب تقدیر کچھ ہو رہی منظور ہے اج منو جا لین دے میرے امام علی مقام جان تو پہلائی اپنی بہن زینب دے نال دو گلہ کی دیانے فرمایا زینب بہن آئی اور جنہ بہنہ دے ویر مر جندینی او بہنہ چیخہ بکار کر دیانے او بہنہ بڑا یچا رون دیانے تو حسین دی بہنے تو صبر بہنے اے حسین دیئے بہن صبر کرنا آئی میرے بچیاں نو پچھو میری خبر دے اندے جاندے رہنے انجدی تربیت کرنی آئی میں ٹھر چلا پچھو پڑھ دے دا خیال رکھے آدھائی پچھو پڑھ دے دا احتمام کر کے رکھے آدھائی سیدہ زینب بول کے آئے خودیاں ویرائی کی ہویا جے تو علی دا پتر میں می تیو سے ماں زہرہ دی دی آئی جتے ممبران دے بیکے لوگ تیری شہادت خطبے پڑھن گئے اونا ممبران دے بیکے لوگ میری حیات بھی خطبے دیا کرن گئے اسی ممبر دے بیکے لوگ میری حیات خطبے دین گئی میرے امام علی مقام بول کے آخد نہیں بینا میں ٹھر چلاوائی میرے امام علی مقام جان لگئی تو آخروں کسے بین دویر نہ جائے انہا بینہ دیکھو لو برداشت نہیں ہوندائی اسے واسے شاعر بول کے آخدائی انشاءاللہ مرننا ویر کسے دے تینا ہونن مانیاں اے بینا جنہ بینا دا ویر نہ کوئی انہ کی دنیا تو لینا امام علی مقام خیمیاں دے اندر آگئی اپنی بی بی شہر بانو نو مل دینے کہندن شہر بانو تو ایران دی ملکت شہزادی رہی میں فقیر جیا بندام اگر واپس جانا تے چلے جاتے نو اجازت شہر بانو نے ارد کی دل جبالا کی ہویا جے میں ایران دی شہزادیاں تو مدینے دا شہزادہ سونے آیا آخری وقت بھی تیرے نال رہنا ہے میرے امام علی مقام کھلے کھلے نو مل کے آگے ہوئے نہیں سیدہ زینب ٹھڑیاں اپنے پتر اونا محمد لشد آگئی آئی آکے کہندیاں بے اونا محمد پتر آئی اٹھو آج روک لو مامو ٹھڑ چلے جے آج مامو نو روک لو جے روک سکدے آئی میں فرما ٹھڑیاں قاسم دے لشد آگئی آئی فرمایا قاسم پتر آئی اٹھے آج چاچو نو روک لے تیرا چاچو حسین ٹھڑ چلائی سیدہ شہر بانا لیلہ علی اصغر تیلی اکبر دل شد آگئی آکے کہندیاں پترو اٹھو یا پتر چلے جے اٹھو یا جو بابا نو روک لو آج بابا نے ٹھر جنائی میرے امام علی مقام ٹھر اپنے پتر زین العابدین دے کول آئی زین العابدین نے اتنا بخار ہے اتنی طبیعت خراب ہے اکھا نہیں کھل دیا صحیح لتاں تے کھڑا نہیں ہویا جاندہ میرے حسین نے اپنے پتر نو پکڑ کے سینے نال لایا زین العابدین نے عرض کی تھی پردیس بچی آکے ساڑھے نال پیار کرن والے تو کون ہے میرے حسین نے فرمایا پترا میں تیرا بابا حسین
میرے حسین نے فرمایا پترا میں چلاوائی امام حسین العابدین اٹھ کے کربلا دے میدان ول جان لگئی بیماری دی وجہ تو کھڑا نہیں ہویا گیا زین العابدین زمین تے گر گئی میرے حسین نے پکڑ کے سینہ نال لایا فرمایا پترا نانا تو کربلا دے میدان اندر نہیں جانا عرض کی دی بابا جوان پتر دے ہوندیاں تو سینہ جایا جائی بابا میں نو اجازت ہوں میں جانا آئی میرے امام علی مقام نے فرمایا پترا نانا آ حسین دے سینے نال لگ جا اج میں تینوں او فیض دے کے چلاواں جڑا میں اپنے نانا دا کھولوں لے آئے پترا قیامت تک تیرے کھولوں فیض ولیاں نے لینا آئے میرے امام علی مقام جدوں بارے آ گئے حسین روئی جا رہے میرے سیدہ زینب ٹریاں ٹریاں حسین کو لے آنے کہندیاں ویرا کلے کلے نوی الوداع کیتا ہے حسین تسی نہیں رہے اج تسی کیوں پہ روندے ہو حسین بول کے آخدن بین زینب سارے انو میں تیار کر کے بھیجی آئے اج میری بری میں نو کوئی تیار کرن والا کوئی نہیں اج میں نو الوداع کرن والا کوئی نہیں میرے امام رو کے آخد نہیں جد میرا جان نبی نو ہوئی جبریل براق لے آیا جد علی والخیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں واگا پکڑن والا جدو وار حسین دا آیا پھر خیمے ابھی او نکلی زینب او صبر کا منہ تے پایا پکڑ رکاب گوڑے دی آنکھیں لے چڑھ امڑی تے آجایا جد میراج نبی نو ہویا جبریل براق لے آیا جد علی والے چلے خیبر نبی پاک نے آپ چڑھا ہے اج کوئی نہیں بات نہ پکڑن والا جدو بار حسین آئے پھر خیمے ابھی چو نکلی جانب جس برکان ہوتے پایا پکڑ رکاب گوڑے دیا کھلائے چڑھا مڑی دے آ جائے اج کوئی نہیں آتے نا میں الوداع کرنا میں الوداع کر دو بھی میں آخری لمحات ایک گھر سنا کے دے اندر اختتام کرا اختصار نارد کر میرے امام علی مقام ان تیار ہو گئے سر تنہانے والی دستار رکھی ہاتھ بچ بابا مولا علی والی ظلفکار حیدری پکڑ حضرت امام حسن والا جبہ کمر بند حضرت امیر حمدہ والا تیاری کر کے جدو باہر آئے نا تب دیکھن والے انہوں انج لگے جی میں عرش عبداللہ تیار ہویا ہے حسین جدو تیار ہو کے جہاں لگے نا سیدہ زینب بول کے آخر دیا بیرہ رک جا اندر ٹوڑیاں ٹوڑیاں گئیاں تے ایک چٹی جی چادر لگے آئیاں حسین دے کندیاں تے رکھی تو بول کے آخر دیا نے ویرہ ایک چادر عام چادر نہیں اے ماں زہرہ والی چادر ماں زہرہ نے بول کے آخر سی جدو کربلا دے میدان دے اندر زینب میرا پتر حسین کلہ ہوئے نا انہوں دے چادریں مڑیاں تے رکھ دی انہوں پتہ چلے کلہ نہیں دی ماں دیا دعا ماں دے نال نے انہوں پتہ چلے کہ دی ماں دے نال نبی توجہ رکھے آج آخری گل کرنا میرے امام علی مقام ہن کلے کلے نو مل کے آئے اس چھوٹی جی سکینہ اور پیچھے رو رہی بابا دی جدائی دے اندر وہ بے ہوش ہو کے گر گئی علی اکبر گیا نہیں روئی علی اصغر گیا نہیں روئی عباس گیا نہیں روئی قاسم گیا نہیں روئی انہوں محمد گیا نہیں روئی کلے کلے گیا نہیں روئی انہوں پتہ ہے میرے بابا نو میرے نال بڑا پیار ہے جے میں رو پئی نا تو میں نو بے کے میرے بابا دی اکھاں وچوں بھی ہنجو آ جاؤں وہ چھوٹی جی سکینہ نہیں روئی لیکن جدو بابا دی جہاں دا ویلا آیا نا اب بچی گش کھا کے زمین تے بے ہوش ہو کے گر گئی میرے امام علی مقام بچی نو ہوش دلوا کے جدو گئے نا باہر توجہ رکھے آجے میرے امام ہم جان لگے
گرامی قدر حضرات میرے امام ٹورے ٹورے جا کے گھوڑے تے سوار ہو گئے گھوڑے تے سوار ہو کے گھوڑے نو ممید لگائی گھوڑے نو کہندے نے گھوڑیا ٹردا کیوں نہیں گھوڑا نہیں ٹردا میرے حسین فرماندے نہیں مینوں پتہ صبح دیاں لاشاں چک چک کے تھک گیا میں حسین تیرے نال وعدہ کرنا بس آخری واری دا چکر اس تو بعد کسے دا لاشا چک کے نہیں لینا گھوڑے نے عرض کی یا اللہ یہ ابراہیم نے چھری بول سکتی ہے صحابہ کاف دا کتا بول سکتا ہے یا اللہ اج مینوں بھی زبان دے دے تیرے محبوب دے نواسے نال دو گلاں کرنا وائی گھوڑے نے عرض کی لج پالا میریاں لتاں ول ویکھیا جے میرے امام نے گھوڑے دیاں لتاں ول ویکھیا ہے او چھوٹی جی سکینہ نے گھوڑے دیاں لتاں نو جو پایا ہے رو رو کے کہندی ہے گھوڑے میرے بابا نو نہ لے کے جائی گھوڑے میں کنوں بابا بابا کھانگی گھوڑے میرے بیر گئے واپس نہیں آئے میرے اونا محمد گئے واپس نہیں آئے چاچا عباس گئے واپس نہیں آئے جے میرے بابا ٹر گئے بابا نے بھی واپس نہیں آنا گھوڑے میرے بابا نو نہ لے کے جائی میرے امام نے فرمایا سکینہ پیچھے ہو جائے میرے امام نے فرمایا تیے انج نہیں کریدا سکینہ نے ہاتھ بن گرد کی دی بابائی جے انج نہیں کریدا پردیس دے اندر لے آکے تیاں نال بھی انج نہیں خریدا بابا چھڑ کے نہ جایا جے میرے امام نے فرمایا سکینہ پیچھے ہو جا میں نو جا لین دے سیدہ سکینہ نے عرض کی دی بابا آخری ایک سوال دا جواب دے آجے میرے امام نے فرمایا پوچھ سکینہ کی پوچھنا آئی عرض کی دی بابا دسو یتیم کنو کہندے میرے امام بول کے آخدن دیئے انج دیاں گلاں کیوں پئی کرنی دیئے یتیم انو کہندے نہیں جدا باپ ٹر جاندہ ہے دیئے یتیم انو کہندے نہیں جنہ دے باپ جدائیاں پاکے ٹر جاندے نہیں او بچے دیوارہ نہ لگے لگے رندے نہیں میرے حسین نے فرمایا سکینہ تو انج دیاں گلاں کیوں پہ کرنی ہے عرض کی دی بابائی میں اندر خیمے دے اندر سائی پھپو اممہ بول کے کہنیانے آج سکینہ نے یتیم ہو جانا ہے آج سکینہ نے یتیم ہو جانا ہے بابا میں تاں پوچھنی سائی یتیم کنو کہندے سیدہ زینب ٹریاں ٹریاں آ گئیاں آکے سکینہ دا بادو پکڑ کے لے کے جا رہیاں میرے امام دی بہن آخ دیاں نے سکینہ آئے اندر چلی جا سیدہ سکینہ رو کے آخ دیاں نے پپھو اممہ رج رج کے بابا بیخ لین دے میرے بابا نے ٹر جانا ہے تمہیں رج رج کے بیخ لتنو ویر نہیں لبنا منو باپ نہیں لبنا اے باپ دیاں جدائیاں پہ جانیاں نے لاہور دے ایئرپورٹ دے ہوتے ایک چھوٹی جی بچی بے ہوش آ گئی پوچھیا بچی نو کی ہویا ہے اے بچی کیوں پہ روندی ہے اے بے ہوشی دے عالم اندر کیوں گئی ہے لوکاں دسیا دا باپ کسے دوسرے ملک چلا ہے اے باپ دی جدائی اندر پہ روندی ہے دنیا والے ہو اس لاہور دے ایئرپورٹ دی بچی نو پتا ہے 2-3 سال بعد میرے باپ نے آ جانا ہے اس سکینہ نو پتا ہے میرے بابا ٹر گئے واپس نہیں آنا میرے بابا نے جدائیاں پا دنیاں نہیں عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے اے باپ مرے تے سر ننگا ہوندہ تبیر مرنا کرولا اے باپ مرے دے محمد بخشائے اجڑ جاندہ جے میلا
آپ مرے تے محمد بخشا اجڑ جاندہ میرے امامی علی مقام کربلا دے میدان دے اندر گئے شہادت دا جہاں نوش کیتا میرے امامی علی مقام آخری وقت بھی سجدے دی حالت دے اندر سے رکھیا